السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام پتر۔ او بابا جی، شام دے ٹائم باہر برانگ چ کدھر پھردے او؟ اج تاں پتر نشاریاں گیا ہویا۔ کیویں، خیری خیری گئے جے؟ اوتھے اک میرا بےبی آ، اوہنوں ملن گیا ہویا۔ تے آؤ، میں تہانوں چھڈ آواں، میرے کول موٹر سائیکل ہیگا اے۔ نہیں پتر، میں جاندا رہساں نا، تیری مہربانی میرے پتر، میرے نمبر چ ملا، میں اوہنوں لے جاسی آ کے۔ بابا، مڑ اوہدا نمبر دے، اوہنوں کال کریے۔ اے لے پتر، کر کال اوہدی، کر کال میرا پتر، اے لے۔ اے لے بابا، گل کر۔ ہیلو، آ شیدے، ہیلو۔ ہاں۔ آ شیدے پترا۔ ہاں، ہاں، بولو۔ آ مینوں آ تے لے چل، آ میں نشاریاں قبراں تے کھڑا، تے مینوں لے چل۔ او توں وی باپ بدمعاشا بنایا ہویا ای۔ آپے آ جا، ایتھے کم لگی کھڑے سی، ویہلے آں تیرے واسطے۔ بابا، اوہ تاں نہیں آندا، میں مڑ چھڈ آواں تینوں۔ لے جا پتر، تے میری دھی ہوندے میرے ٹیلی فون چ کرو، مینوں آ تے لے جاسی۔ تے دھی the number ہیگا ای؟ ہیگا میرے کول وی۔ آ بابا جی، گل کرو تہاڈی بیٹی نال۔ ارشاد بیٹا، کی حال نیں؟ ٹھیک ابا جی، تسی سناؤ؟ آ پتر، مینوں آ تے لے جا، میں نشاریاں قبرستان تے کھڑا، میری دھی۔ اچھا ابا، میں گھلنی آں تے میں روٹی روٹی وی پکانی آ کہ دو تن دن میرے کول رہویں، آودے چھوہر نوں میں گھلدی پئی آں۔ ٹھیک ہے بچہ۔ توں اوتھے کدھرے بہہ جا، پانی پونی پی۔ ٹھیک ہے، میں پتر بیٹھا، توں اوہنوں گھل۔ چنگا۔ شاباش ای میری دھی، شاباش ای، شاباش ای۔ ہو گئی بابا جی گل؟ آ، ہو گئی جی۔ بابا جی، آہ کی لئی پھردے جے گڈڑی تے؟ ایہہ میرے پوتریاں پوتریاں واسطے کھڈاونے نوں تے کجھ مٹھیائی مٹھوئی وی ہے بچہ، میں لئی جانا۔ صحیح۔ پاپا، لگدا اے تیرا دوہترا آ گیا اے۔ جیندا وسدا رہ، چنگی گل اے، بچہ آ گیا۔ آ جا۔ بسم اللہ۔ نانا، کی حال اے؟ تگڑا اے؟ پترا، چنگے حال نیں۔ بہہ جا، بہہ جا۔ آ جا چلیے۔ بابے نوں لے جا یار، بابا تاں مینوں، شام the time اے، میں تاں پریشان ہو گیا بھئی بابے دا کی بنسی۔ شاباش، بھلا ہووی۔ بابا، دعاواں چ یاد رکھیں۔ بھلا ہووی، بھلا ہووی، بچڑا، بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ آباد رکھے۔ ویکھ لے یار، اوہ پوتریاں پوتریاں پچھے کھڈاونے لئی پھردا اے، شرینی لئی پھردا اے، تے پتر کولے پیو واسطے ٹائم ای نہیں۔ تے دھی آہندی اے بھئی آ جا ابا، روٹی وی میں تیار کرنی آ تے میں مجھی ہوئی آں، دو تن دن میرے کولے رہویں۔ تے اسی سمجھنے آں بھئی بس دھیاں ایویں نیں، انہاں دا کوئی خیال نہیں رکھنے آں، کوئی احساس نہیں، تے اسی پوتریاں پوترے تے پتراں مگر لگے ہوئے آں۔ ایس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ دھی رانیاں لئی ساڈے دل چ احساس پیدا ہووے۔